حتى فسرى من طلته والشذو بدا من وفرته فسكرت هنا من نظرته نينا دیا فوجا جد چڑیا دو ابرو قوس مثال دسن جت نوک میاد تیر چھٹن و لبا سرخا کھان کے لال یمن چٹ دند موتی دیا ہن لڑیاں اے صورت نو میں جانا کھان جانان کے جانے جہانا کھان و سچ آکھاں تے رب دی شانا کھان جس شان تو شانا سب بڑیاں ایہا صورت ہے بے صورت تھی بے صورت ظاہر صورت تھی بے رنگ دسے اس مورت تھی وچ وحدت پھٹیاں جد گھڑیاں ایہا صورت شالا پیش نظر رہے وقت نزات روز حشر اور قبر تے پل تھی جد ہو سی گزر سب کھوٹیاں تھی سن تد کھریاں لاہو مکتو مخطط برد یمن من بھامری جھلک دکھاؤ سجن او مٹھیاں گالی علاؤ مٹھن جو ہمرا وادی سن کریاں وینا سکھ دیاں تے کرلان دیاں تے لکھواری صدقے جان دیاں تے وینا بردیاں مفت وکان دیاں تے شلوت وی آمن او گھڑیاں او سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا او کتھے میرے علی کتھے تیری سنا گستاخ کیاں کتھے جا لڑیاں